السلام علیکم، گڈ مارننگ جی، کیا حال چال ہے؟ خیریت سے ہیں، ٹھیک ٹھاک ہیں؟ صبح کا آغاز ہو چکا ہے اور ابھی میرے قریب ایک آنٹی فوت ہو گئی تھی، ان کا ختم کل ہے، تو ابھی مسجد میں ادھر جا رہا ہوں۔ امید ہے آپ سب خیریت سے ہوں گے، ٹھیک ٹھاک ہوں گے، اور جو فوت ہوئی ہیں آنٹی، اللہ پاک ان کے درجات بلند کرے، ان کے لواحقین کو صبر جمیل عطا فرمائے۔ تو خوش رہے، آباد رہیں۔ تو آج کے دن کا آغاز ہو چکا ہے، تو اللہ پاک باعث رحمت جو ہے وہ آج کا دن ہو۔ تو دیکھتے ہیں، پھر ملتے ہیں۔ میرے محترم حاجی رشید صاحب، ان کی بہو اور محترم عزیزم شوکت اقبال صاحب، ان کی زوجہ محترمہ کی روح کو ایصال کرتے ہیں، مولا قبول فرمائے۔ لو جی، اک ہو گیا۔ وعلیکم السلام۔ اک ہو گیا، آ جاؤ۔ اک ہو گیا تے جناب، چائے دا وی ٹائم ہے تے میرا سیکنڈ کپ ہے چائے دا۔ تے پیٹیز تے جناب فروٹ کیک جیہڑا ہے، ایہہ بھائی ساڈے جیہڑا نا اج گراہی تے نکلے نیں۔ چوہدری صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یہ میرے بڑے پیارے چھوٹے چھوٹے بھائی جو ہے نا، یہ ننھے منے سنہری بینک کے جو ہے نا روح رواں ہیں جی۔ بارش شروع ہو گئی جی، ماشاءاللہ موسم بڑا پیارا ہو گیا۔ ہاں جی چاچو، تسی فیر چاہ پین لگے ہو؟ اجے ہن تے تساں چاہ پیتی سی۔ کی کرتے ہو؟ واہ جی واہ، ماشاءاللہ بارش رم جھم، بڑی تیز بارش ہو رہی ہے جی، بہت تیز بارش ہو رہی ہے ماشاءاللہ۔ صبح بارش ہوئی سی تقریباً 3:30، 4 وجے نال، آواز نال ہی میں جاگ گیا ساں۔ کی ہویا؟ ایمرجنسی بدل آ گیا۔ چلو، رحمت دی بارش ہونی چاہیدی ہے۔ بڑی گرمی سی، یقین کر لو، رات 11 وجے تک گرمی جیہڑا ہے نا، اوہ پورے زوراں تے سی۔ واہ جی واہ، بارش نے جناب ماشاءاللہ سے پانی جمع ہو گیا ہے۔ اور ہے جی۔ اللہ اکبر کبیرا، ماشاءاللہ۔ دھوپ دیکھیں اور دھوپ میں یہ بارش دیکھیں کتنی تیز ہے۔ اللہ کی شان ہے، اللہ کی قدرت ہے، اور اللہ پاک خوش آباد رکھے۔ اور لو جی، ایہہ خوش آباد رکشہ گزریا تے پانی سارا جیہڑا نا جتی چ پے گیا۔ تو میری آپ سب کے لیے خصوصی دعا ہے۔ بارش کی سپیڈ دیکھیں اور دھوپ دیکھیں، دھوپ میں بارش۔ یہ جی سنہری بینک والے آئے تھے مارکیٹنگ پہ، تو بارش کی وجہ سے پانی زیادہ جمع ہو گیا ہے اور یہ اب جانے لگے ہیں بینک واپس۔ اے جتیاں وہا نا۔ چل، چل، چلو، چلو، بینک واسطے جیہڑے نا مارکیٹنگ تے آئے سن۔ چنگا گجر صاحب۔ او لے جا، سٹارٹ کر کے آ جاندے شانی تہاڈے مگر مگر۔ لے، آ جاؤ یار، تہاڈا سکوٹر نہیں غائب ہوندا۔ جے تسی بڑی سروس دیندے نا سنہری والے، تے سروس اسی وی بڑی دینے آں چوہدری صاحب۔ لو جی، بارش رکنے کا نام ہی نہیں لے رہی اور میں اب جا رہا ہوں گھر۔ میں اب جا رہا ہوں گھر اور ماشاءاللہ سے ایسے ہے کہ بار بار دھوپ بھی نکل رہی ہے اور بارش بھی ہو رہی ہے۔ اللہ تعالیٰ کی قدرت ہے نا۔ اور یہ چھلی کس کس کی پسند آ رہی ہے؟ میرا بیٹا آ گیا جی، یہ ابھی مجھے کال کر رہا تھا کہ ابا سموسے لا دیں۔ میں کہا یار سموسے کہاں سے لا دوں، بارش ہو رہی ہے تو میں آفس میں ہوں۔ اوئے ویسے گر گئے تھے۔ ہاں جی قاسم علی، کیا لینے آئے ہو؟ چھلی، چھلی۔ اے بھاجی، ذرا مرچاں شرچاں زیادہ لاؤ۔ ایہہ جیہڑے یوٹیوب والے نیں نا، ایہناں نوں مرچاں بڑیاں پسند نیں۔ انج۔ ایہہ مرچاں چھلی تے وی لگنیاں نیں تے ایہناں نوں وی لگنیاں نیں۔ ہاں۔ ہیں؟ انج، شاباش، ویری گڈ۔ ہن کئیاں نے اج لڑائی پا دینی گھر، اساں وی چھلی کھانی، اساں وی چھلی کھانی۔ وعلیکم السلام، کی حال اے شہزادیو؟ ٹھیک او؟ اوئے، کتھے نا، بارش پانی اینا زیادہ تے نہان لگے آ۔ سردی نہیں پئی لگدی؟ کیوں سردی نہیں لگدی اے؟ اینی سردی اے یار۔ لو جی، بارش رک گئی اے۔ اردو پنجابی فیر مکس ہو جاندی اے اور پانی جیہڑا اوہ نہیں لتھ رہیا۔ بچے جیہڑا بارش دے پانی نوں خوب انجوائے کر رہے نیں۔ تے میں انج لگدا جس طرح کسے جزیرے تے آں تے میرے چاروں اطراف جیہڑا نا پانی پانی اے۔ سو میں ہن جا رہیا آفس، آفس سے آیا وے پیزا تے مینوں آ گئی اے کال۔ یہ دونوں دیکھیں جی، اکیلے اکیلے پیزا کھا رہے ہیں۔ ہیں جی۔ میں بھاجی اوہناں نوں آکھیا، میں گاڑی کھڑی سی، گڈی خراب ہو گئی اے۔ اینا اینا پانی سی، ساریاں پراپر نال دھیان کیتا، میری گڈی جیہڑا خراب ہویا، سارا خرچہ تساں بھرنا۔ گڈی تہاڈی اوہ اگلی جالی جیہڑی اوہ لتھ گئی سی، اوہ میں ویکھی ہن۔ میں سر، میں کہیا اس توں پہلاں کہ میرے تے کچھ پوے تے مینوں نظر مار لینی چاہیدی اے۔ پیزا وکھاؤ، ہاں، پیزا چھڈو ساریاں گلاں تسی، پیسے شیسے، پیزا سپیشل، سپیشل پیزا لوایا تہاڈے واسطے شاکر صاحب۔ یہ جی ہاشم علی کے فرینڈ ہیں، سعد اور ارحم ہیں جی۔ تو آج آپ نے کیا کرکٹ کھیلنی ہے یا سائیکلنگ کرنی ہے؟ سائیکلنگ کرنی ہے، تو اس کی تو سائیکل ہی کوئی نہیں ہے، پیچھے دھکا لگائے گا۔ ہیں؟ لو جی، اج دا دن جیہڑا اوہ تقریباً گزر چکیا اے، رات ہو چکی اے تے میں آ گیا واں سیلون تے۔ ویکھو نا، داڑھی شاڑھی کافی جیہڑا نا اوہ رف ہوئی اے تے سیٹ شیٹ کرانے آں تے بلال صاحب نوں کہنے آں کہ تھوڑا جیہا ساڈی شخصیت چ نکھار جیہڑا نا لیڈیز the beauty parlour تے جا کے آندا اے تے جینٹس دا جیہڑا سیلون تے جا کے آندا اے۔ کیوں جی؟ چلو جی، ہاں جی۔ سناؤ۔ جی، الحمدللہ۔ تے شاگرد خاص، تہاڈا کی حال اے؟ کی ناں اے تہاڈا؟ ہیں؟ انیب اللہ۔ انیب اللہ؟ جی۔ اچھا جی، بڑا گھاٹا ناں اے۔ تے کنی دیر ہو گئی سیلون تے؟ 2.5 مہینے۔ 2.5 مہینے؟ جی۔ تے 2.5 کو مہینے تینوں لگن دے۔ جی۔ 2.5 مہینے بعد، جدوں تینوں 2.5 مہینے ہو گئے نا ایتھے، فیر توں کم پورا سکھ جائیں گا۔ اجے تے 2.5 مہینے ہوئے نیں۔ ہور تے کنیاں کلاساں پڑھیاں نیں؟ ست۔ ست؟ جی۔ تے 7.5 تے کر لینے آں۔ چلو۔ ہاں جی علی صاحب۔ سناؤ، کی حال چال؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ علی، توں کنیاں کلاساں پڑھیا؟ میں صرف چھ۔ صرف چھ؟ شاگرد ودھ اے تیرے توں، ہیں؟ ہاں جی۔ چلو۔ لو جی استاد جی، کم شروع کرو تسی، تے فیر آ وکھاندے آں۔ یہ بٹ صاحب کی داڑھی جو سی ہے، یہ پوری میں جانور سی بنا رہا ہوں۔ ہاں، ہاں، بولیں آپ، بولیں بلال بھائی۔ یہ جو ہے نا، یہ میں بہت پیار سے، ان کی بہت ترتیب سے بنا رہا ہوں۔ شکریہ۔ درد ہو رہی ہے؟ درد ہو رہی ہے۔ ایسے ہی وال ٹٹن ہے جیہڑے لتھن والے۔ نہیں، ایہہ ویکس نالوں زیادہ درد ہے یار علی۔ بٹ صاحب، کال آ رہی ہے۔ کال کیہدی کر رہے؟ CH۔ Decline کر دینا، اوہ ریڈ والا کر دینا۔ چل سٹاپ۔ گل بول نال نال، دس ذرا۔ ایہہ بٹ صاحب دی ہن تھریڈنگ ہو رہی اے گلاں دی۔ کیوں جی؟ تے میں کرسی نوں ایڈا کر گھٹ کے پھڑیا کہ کرسی نہ نس جائے۔ بٹ صاحب ہوراں دی تھریڈنگ ہو گئی اے گلاں دی۔ بعد چ ساڈے شور گاؤں۔ ساجی، منہ نہ لاؤ اے۔ اج میں اک اک وال چن چن کے لاہنا بٹ جی۔ اچھا جی۔ ہاں۔ اج فیر ویڈیو تے بندی اے کوئی۔ کیوں بولیا؟ جی جی۔ استاد ریوی وچوں ڈر رہے نیں نا۔ میں کیہڑا بھیڑا کم پیا کرنا سی۔ اب بٹ صاحب کی کٹنگ ہونے لگی ہے اچھے والی۔ ریڈی کیتی۔ لو جی، کٹنگ شٹنگ ہو گئی اے، داڑھی شاڑھی سیٹ ہو گئی اے۔ ایہہ ہن تسی دسیو کیسی ہوئی اے، باربر صاحب نے کم ٹھیک کیتا اے یا نہیں۔ خیر، اج دے ولاگ دا جیہڑا اوہ دی اینڈ کرنے آں۔ ہن گھر چلنے آں، شاور لینے آں تے فیر سونے آں۔ تے خوش رہو، آباد رہو، اللہ پاک تہانوں اپنے امان چ رکھن۔ تے مینوں وی دعاواں چ یاد رکھیو۔ لائک، سبسکرائب اور شیئر ضرور کرنا اے تے بیل آئیکن وی دبا دینا۔ بنڈل آف thanks, رب راکھا۔